اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وجعلوا للہ مما ذرأ من الحرث والانعام نصیبا فقالوا ھذا للہ بزعمہم وھذا لشرکائنا فما کان لشرکائہم فلا یصل الی اللہ وما کان للہ فھو یصل الی شرکائہم ساء ما یحکمون۔ وکذلک زین لکثیر من المشرکین قتل اولادہم شرکاؤہم لیردوہم ولیلبسوا علیہم دینہم ولو شاء اللہ ما فعلوہ فذرہم وما یفترون۔ وہ کھیتیاں اور وہ مویشی جو اللہ تعالیٰ نے بنائے ہیں، اس میں یہ اللہ کے لیے حصہ نکالتے ہیں۔ فقالوا ھذا للہ بزعمہم، اور پھر کہتے ہیں کہ یہ حصہ اللہ کا ہے اپنے خیال کے مطابق۔ وھذا لشرکائنا، اور یہ حصہ ہمارے شریکوں کا ہے۔ فما کان لشرکائہم فلا یصل الی اللہ، اس میں جو حصہ ان کے شریکوں کا ہوتا ہے، وہ نہیں پہنچتا اللہ تعالیٰ تک۔ وما کان للہ، اور جو اللہ کا حصہ ہوتا ہے، وہ پہنچ جاتا ہے ان کے شریکوں تک۔ ساء ما یحکمون، بہت برا ہے وہ فیصلہ جو وہ کرتے ہیں۔ وکذلک زین لکثیر من المشرکین، اسی طرح بہت سارے مشرکین کے لیے ان کے شریکوں نے ان کی اولاد کے قتل کرنے کو مزین بنا کر پیش کیا، لیردوہم، تاکہ یہ ان کو ہلاک کر دیں، ولیلبسوا علیہم دینہم، اور تاکہ ان پر ان کا دین خلط ملط کر دیں۔ ولو شاء اللہ ما فعلوہ، اگر اللہ چاہتے تو یہ سارے کام نہ کرتے۔ فذرہم وما یفترون، آپ ان کو بھی چھوڑ دیں اور جو یہ افترا باندھ رہے ہیں اس کو بھی آپ چھوڑ دیں۔ اس توں پہلے مشرکین نے شرکی عقائد اور شرک نے متعلق انہاں نے عادتاں نا ذکر ہے۔ اج انہاں نے عملی کوتاہیاں، اک شرک کرے نیں، اللہ تعالیٰ تے ایمان نہیں آنے نیں، کفر کرے نیں پئے۔ تے ایہہ بہت بڑی خرابی ہوئی، لیکن عملی طور تے بھی ہن بہت زیادہ گرے ہوئے اور گراوٹ نا شکار لوگ ہن کہ اللہ تعالیٰ جیہڑیاں اپنیاں نعمتاں بنائیاں، ان نعمتاں ان تسلیم بھی کرے نیں کہ اللہ تعالیٰ نیاں بنائیاں ہوئیاں۔ دو نعمتاں نا اللہ ایتھے ذکر کیتا، من الحرث والانعام، کہ کھیتیاں جتنیاں ہن اور زمین چ اگنے والیاں جتنیاں چیزاں ہن، ان میں اگائینا، اور جتنے جانور ہن جیہڑے تسی استعمال کرینے ہو اور انہاں توں نفع اٹھانے ہو، ان سارے بھی میں نے پیدا کیتے ہوئے ہن۔ اور ایہہ گل مشرک بھی منے نیں کہ کھیتیاں ساڈے معبود نہیں اگائے نیں، ایہہ اللہ ہی اگائینا۔ اور اس تے قرآن مجید وچ بہت ساریاں گواہیاں موجود ہن کہ مشرکین جیہڑے نیں اس گلاں منے نیں بھی ہے کہ بھئی ان سارے کم اللہ کرے نیں پئے۔ اور 11ویں سپارے چ پورا رکوع ہے ادھا، قل من یرزقکم من السماء والارض امن یملک السمع والابصار ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی ومن یدبر الامر فسیقولون اللہ۔ آسماناں توں روزی، زمین توں غلے، ایہہ کور اگائینا، زندگی، مالک کناں نا، اکھیاں نا، سننے سناونے نا۔ تے اساں ہن سارے کافر بھی آکھنے کہ ایہہ کم سارے اللہ تعالیٰ نے۔ اور کھیتیاں اگاونے نا سارا کم بھی اللہ تعالیٰ نا۔ انا صببنا الماء صبا ثم شققنا الارض شقا۔ آسماناں توں پانی بھی اساں لاہیا، وت زمین اساں پھاڑیا۔ فانبتنا فیہا حبا وعنبا وقضبا وزیتونا ونخلا وحدائق غلبا وفاکہۃ وابا۔ کہ اس پانی نے ذریعے وت اساں ہی تساں واسطے غلے اگائے اور تساں واسطے اساں ترکاریاں، سبزیاں ان اگائیاں اور انگور، کھجور، زیتون اور گھنے باغ، گھاٹے گھاٹے باغ اساں تساں واسطے اگائن۔ وفاکهۃ وابا، اور تساں واسطے اساں میوے اور ترکاریاں اور جناب کیہڑی کیہڑی نعمت ہے جیہڑی اساں زمین چوں تساں واسطے نہیں کڈھی اور نہیں پیدا کیتی، ان ساریاں اساں پیدا کیتیاں۔ تاں اللہ فرمائے جیہڑیاں چیزاں میں پیدا کیتیاں، مشرک اساں منینا بھی ہوئے کہ ان اللہ نیاں پیدا کیتیاں ہوئیاں، لیکن انہاں نا اس نا رویہ اور برتاؤ کے وے کہ او اپنی کھیتی چوں یا اپنے جانوراں وچوں دو حصے کڈھینا۔ کھیتی چاہنا تے او آکھنا جی، ہی جیہڑا حصہ نا، ای اللہ تعالیٰ نا۔ اور ہی جیہڑا حصہ ای چھڑیا انہاں بتاں نا، شریکاں نا، جنہاں انہاں اللہ نا برابر سمجھا ہوا یا اللہ نا شریک سمجھنے، انہاں نا حصہ الگ کر دینے۔ اللہ فرمائے پہلی گل تے ایہہ وے کہ ایہہ تقسیم ہی غلط ہے۔ جس ہک دانہ نہیں پیدا کیتا، اس واسطے غلہ الگ کرنے نا مطلب کے وے؟ یا تاں انہاں کوئی شے بنائی، غلہ میں اگایا، چلو انہاں نی زمین آئی، انہاں پانی لایا، انہاں کوئی ہور کم کیتا، یا انہاں کٹائی کیتی، تساں نا وہائی، کٹائی اور جناب گہائی، کہیں کمے نال شریک ہون؟ تے جواب نہیں ہے، بھئی کہیں کمے وی شریک نہیں۔ تے اللہ فرمانے پین، بس میرے نال انہاں بہوا کے حصہ تقسیم کرنے نا کے مطلب ہے؟ پیدا میں کیتی، شے مینڈی، تے تساں انجی اگوں میرے شریک بنا کے گھنا ہے، ادھا انہاں نا بھی ہے وچ۔ ایک گل، ای تقسیم بھی غلط۔ وت اس تقسیم نے اندر مشرکاں نی پوری کوشش ہونی ہے کہ اللہ نے حصے چوں اگر گھٹنا تے بے شک گھٹ ونجے، بتاں نے حصے چوں کہیں ویلے بھی نہ گھٹے۔ ای انہاں نے جیہڑے، اور اس نی وجہ ہی کہ جیہڑا حصہ انہاں اللہ واسطے کڈھینے ہے نا بھئی، 10 من اللہ نے، تاں ظاہر ہے اللہ تاں دانے کو نہیں گھننے۔ ای 10 مناں نا مطلب ای وے کہ ای غریباں، مسکیناں، یتیماں اور جیہڑے ضرورت مند لوگ ہن، ای انہاں تے تقسیم ہوسی۔ اور ای چھڑے بتاں نا، ای ہن جیہڑا بتاں نا ہے، ظاہر ہے بت بھی کو نہیں کھانے۔ تے جیہڑے وے بت بھی انہاں دانیاں تے کو نہیں چاہنے، لیکن او کھاونے والے تے اتھے بیٹھے ہن۔ ان جیہڑے مجاور ہن، ان جیہڑے اتھے گدی نشین ہن، ان جیہڑے اس بتے نے مالک ہن، اور انہاں جیہڑا اتھے جو کجھ نظام اور سسٹم بنایا ہوا، انہاں اتھوں ہی کھاونا۔ تاں انہاں اتنا انہاں نے ذہن بنایا ہویا ہے کہ جناب، ای اگر اتھوں کمی کیتی نے نا ہدو، تاں ای بت تساں آمودہ کر دیسی، تساں سدھا کر دیسی، ناراض ہووے سی، ای تساں ہن کر دیسی، ہن کر دیسی۔ ذہن تاں انہیں بنایا نے نا جی۔ ہن اتنا ذہن بنیا ہویا کہ جناب، انہاں نے ہک دانے بھی کم نہ کرے۔ اور اس نی وجہ انہاں نی لالچ ہے، انہاں نے جیہڑے وڈے مولوی تے پجاری ہے اور ان جیہڑے مجاور کہ بھائی اگر انہاں ایہہ عادت پے گئی تے ان روز چھڑا حصہ گھٹانے رہسن۔ تے انہاں اتنا ڈرایا بھائی انہاں نا حصہ نہیں گھٹاونا۔ ہن انہاں ہر سال مثلاً بتاں دینے 10 من تے اللہ دینے 5 من، تاں انہاں 9 من پہ بچنا ایدے بتاں واسطے، تاں انہاں آکھیا، ہدو اللہ والے چوں 1 من کڈھ کے پا دیو، ای 10 پورے کرو، اودے پنجاں نے بجائے چوں نی بھی خیر ہے، کیونکہ او تاں مستغنی تے بے پرواہ جے وے، اساں تے لوڑ جو کوئی نہیں۔ تے یعنی اساں لوڑ کو نہیں، اس نا حصہ گھٹا گھنو، انہاں لوڑ ہے۔ تے جساں لوڑ ہے، او معبود کتھوں ہے؟ اگر ان محتاج ہن، جنہاں نی محتاجی دور کرنے واسطے تسی غلہ ہور دینے پئے ہو، تے جیہڑا محتاج ہووے، او معبود کی کون بن گیا؟ معبود تاں او وے جساں کہیں نی کوئی محتاجی نہیں۔ اچھا، وت ڈھیریاں جیہڑے وے لگنیاں پئیاں ہن، تاں اللہ فرمانے پین، انہاں نے اس ڈھیری چوں نا، جیہڑی اللہ نی ڈھیری وچ دانے لگے ونجن، اس بت نی ڈھیری چوں، اس نا ڈھیر ہے لگا پیا، نال اللہ نی ڈھیری لائی ہوئی نے۔ ہدو کوئی دو دانے بھی رڑھ کے ہدے آ گئے نا، تاں انہاں ہدو چار چا گئے نے، پر نہیں جی نہیں، ہدو نا کوئی دانہ ہدے نہیں وینا چاہیے۔ تے ہدو نا پورا چہار رڑھ کے ہدے لگ گیا، تاں اساں برابر کر دیسن۔ ہن جیہڑے اپنو آپ آ گئے، حرام نیاں بوٹیاں ہن، انہاں ہن واپس کے کرنا؟ اللہ تاں محتاج نہیں تے اللہ تاں کوئی ضرورت نہیں۔ لہذا ادھے حصہ پورا رکھو، ادھے حصہ خیر ہے۔ اور اج بھی دنیا تے لوگ ایہہ جے موجود ہن، جیہڑے اپنے جتھے جتھے اوہناں نے من اپنے اڑے وین اور جتھے جتھے اوہناں نے عقیدے بنے وین، اوہناں نا رویہ اللہ توں وی زیادہ محبت آلا ہونا، اور جناب، اوہناں راضی کرنے نی زیادہ فکر کرے نیں۔ مسیتی کول لنگھسن تے اوہناں ٹیپ بند نہ کریسن، گانے لگے پین لگے رہون، لیکن کہیں بابا جی کولوں لنگھسن تے فوراً بند کر دیسن۔ ہاں جی، بھئی ایہہ شاید اللہ تعالیٰ توں وی زیادہ طاقتور ہن۔ تے ایہہ اس زمانے نے وی مشرکاں نا ایہہ انداز ہے۔ تے اللہ تعالیٰ اس نے اتھے رد پئے کرے نیں اوہناں نی اس رسم بد نا کہ ایہہ کے طریقہ، پیدا شے مینڈی، زمین مینڈی، پیداوار مینڈی، ایہناں اگینا میں واں، دعاواں مینڈے کول منگنے ہو، رونے مینڈے اگے ہو، تے جیہڑے ویلے میں فصلاں دے رہنا، تے وت تسی چا کے اوہناں شریکاں کول گھن ویندے ہو۔ پہلی آیت وچ ایہہ مسئلہ اور دوئی وچ قتل اولاد ہے، اساں کر گھنے۔ وجعلوا للہ مما ذرأ من الحرث والانعام، اللہ واسطے بنانے نیں اس وچوں جیہڑی اللہ تعالیٰ پیدا کیتی نیں کھیتیاں اور مویشی۔ انعام اوہناں اٹھ جانور مراد ہن جیہڑے اللہ تعالیٰ اگلے رکوع وچ آنے پین، ثمانیۃ ازواج۔ ایہناں اللہ پیدا کیتا تے اس چوں ایہناں حصہ اللہ نا وی رکھنے نیں اور وت آہنے نیں ھذا للہ، ایہہ حصہ اللہ نا، بزعمہم، اپنے خیال نے مطابق، اوہناں کول کوئی دلیل کوئی نہیں۔ اللہ ایہہ جیہا حصہ گھدا ہی کدی نہیں جس چوں ادھا حصہ خدا نے کہیں شریک دے دتا ونجے۔ لیکن اوہناں آہنے نیں ایہہ حصہ اللہ نا، وھذا لشرکائنا، اور ایہہ حصہ ساڈے شریکاں نا، جیہڑے ساڈے معبود ہن، ایہہ اوہناں نا۔ فما کان لشرکائہم، جیہڑا اوہناں نے شریکاں نا حصہ، فلا یصل الی اللہ، اوہ اللہ تک کدی وی نہیں پہنچ سکنا۔ اوہناں اساں ہمیشہ بتاں ہی دیونا۔ وما کان للہ فہو یصل الی شرکائہم، اور جیہڑا حصہ اللہ نا، اوہ اوہناں نے شریکاں تائیں پہنچنا رہنا۔ اج ایہدوں من گھٹ اے، ایہدوں چا گھنو، اج ایہدے تھوڑے نیں، ایہدے پورے کر گھنو۔ تاں اللہ نے حصے چوں حصہ کڈھ کے ایہدے دے دیسن، لیکن بتاں نے حصے چوں کدی وی انج نہ ہوسی کہ اپنا حصہ کجھ نہ کجھ اللہ دیون۔ اور اس نے ایک اور مطلب وی مفسرین بڑا خوبصورت لکھیا کہ دنیا تے کوئی بندہ وی اگر اپنی عبادت اور نیکیاں دو حصیاں تقسیم کرے کہ ایہہ اللہ نا حصہ اور ایہہ فلانے نا، چاہے بدنی عبادت ہے، چاہے مالی عبادت ہے، تاں اللہ فرمانے پین، جیہڑا تسی شریکاں نال مینڈا حصہ رکھسو، اس وچ تسی جتنے وی مخلص ہووو، اوہ حصہ مینڈے تک آ ہی نہیں سکنا۔ یعنی اساں میں گھنے ہی نہ، میں قبول ہی نہ کرن۔ تساں دو رکعتاں مینڈے واسطے پڑھیاں تے دو تساں آکھیا بھئی فلانے واسطے وی پڑھ گھناں جی۔ یا ایہہ عمل جیہڑا نے ہک بکری اللہ واسطے ذبح کیتی، ہک بکری جیہڑا تے ایہہ فلانے موئے وے یا جینے وی راضی کرنا، تے اس بزرگ نے ناں تے کر دتی یا کہیں ولی نے ناں تے کر دتی یا کہیں اپنے استانے تے، بتاں تے کدائیں وی کر دتی، تے ایہہ ہن اللہ نے مقابلے چ ہو گیا۔ اگر اللہ نے ناں تے ذبح نہیں ہونی پئی تاں اللہ تعالیٰ فرمانے پین، جیہڑی مینڈے واسطے کریسو نا، میں اوہ وی نہ گھننا۔ اور جیہڑی تساں کیتی شریکاں واسطے، اوہ تاں کیتی اوہناں واسطے۔ لہذا اسی اپنا حصہ وی چا کے اوہناں نے منہ تے مار دینے آں کہ ایہہ وی کول رکھو، تے جیہڑا شریکاں دتا نے اوہ وی اوہناں ہی دیو۔ قیامت آلے دیہاڑے وت اوہناں کول ہی بدلہ گھنے۔ اسی اوہ عبادت گھنے آں جیہڑی خالصتاً ساڈی ذات واسطے ہووے۔ ادنا جے وی وچ کہیں رلائیسو تاں اوہ تساں نا عمل ساڈے تک نہیں پہنچ سکدا۔ تاں ہک معنی ایہہ وی ما کان لشرکائہم، جیہڑا اوہناں شریکاں واسطے رکھیا وا تے فلا یصل الی اللہ، اس دا اللہ تک پہنچنا ہی نہیں۔ وما کان للہ، اور جیہڑا اس اللہ واسطے کیتا ادھا عمل، فہو یصل الی شرکائہم، اللہ چا کے اوہ وی آنے ونج شریکاں نے گھن ونج۔ ساء ما یحکمون، بہت برا جیہڑا تسی فیصلہ کرینے پئے او۔ وکذلک زین لکثیر من المشرکین۔ اگلی آیت وچ اوہناں نے اک ہور برائی اور بیماری نا ذکر ہے، اور اوہ ہووے اولاد نا قتل کرنا۔ اولاد نے قتل نیاں اک صورت ایہہ ہے کہ اوہناں بچیاں ذبح کر دینے۔ ایہہ عرباں وچ اک عام رسم ہے کہ لڑکی پیدا ہو ونجے تاں اساں دفن کر دیو، اور اس دفن کرنے نے پچھے بہت ساری وجوہات ہیں اوہناں نے عقیدے نے مطابق۔ اک تاں بھئی داماد بنسی کوئی، کئیاں دھی دیساں، وڈی اسی کرساں، پلساں اسی، تے وت کہیں نے حوالے کر دیساں، اوہ گھن ویسی۔ ایہہ ساڈے واسطے شرم نی چیز ہے۔ تے آپ جس ماؤ چوں جمے ہوئے ہو، اوہ وی تے کہیں نی دھی ہووے یا کوئی نہیں۔ لیکن ایہہ شیطان اوہناں نے دماغ وچ گل پائی ہوئی کہ ایہہ بیٹی جیہڑی اوہ کئیاں دیساں تے وت اوہ ساڈا جواترا بنسی تے ایہہ ساڈے واسطے عیب ہے۔ تے ہک قتل اولاد، ہک وجہ ایہہ وی آہی، اور ہک ایہہ وی آہی کہ اسی قبائلی لوگ ہاں، ہر وقت ساڈیاں لڑائیاں جنگاں ہن، اور جنگاں وچ قیدی وی بننے لوگ، نپ وی کھڑے نے، تے اس وچ عام طور تے عورتاں اور بچے گرفتار ہووے نے۔ تے عورتاں گرفتار ہو ونجن تے انہاں نال ظاہر ہے بہت بڑیاں زیادتیاں ہوندیاں ہن اور لوگ انہاں نال، ظاہر ہے کمزور مخلوق ہے۔ تے اساں وی ہن عار سمجھنے ہیں کہ کدیں گرفتار ہوون، ساڈی دھی ساڈے دشمن چا کھڑن، تے ایہہ ساری زندگی ساڈے واسطے طعنہ بنیا رہسی، اس توں جمنے نال ہی پراں اساں چھک چھوڑو۔ تے ایہہ وی ہک قتل اولاد ہے۔ اور یعنی بیٹیاں دفن کرنا۔ ہک ایہہ ہے کہ 10 پتر پیدا ہو گئے، تے انہاں 10 پتراں توں بعد ہک پترے نی منت ہونی ہے بھئی ایہہ اساں بتاں نے ناں تے چاڑھنا۔ یعنی ایہہ جپینا نو اللہ دتے ہن تے ایہہ 10واں جیہڑا نا ایہہ نا بتاں دتا۔ اوہ 10واں غریب جیہڑا اوہ اس تے چڑھوینا، یا کہیں پنجاں نی منت منی وئی، کہیں اٹھاں نی منی وئی۔ تے اپنے بیٹے اپنے ہتھاں چوں بتاں نے نائیں تے بھینٹ چڑھاونا، ایہہ وی انہاں نے ہک قتل اولاد نی صورت ہے۔ اور تری صورت ہے کہ فقر و فاقہ اور غربت توں بچنے واسطے کہ نا کور کھویسی تے کور پڑھیسی، چاہے دھی وے چاہے پتر ہے، اساں جمنے توں بعد قتل کر دو۔ ایہہ زمانہ جاہلیت وچ قتل نیاں ترے صورتاں ہیاں، اور ہور وی ہوسن، بہرحال عام مفسرین لکھیاں کہ انہاں بنیاداں تے انہاں اپنے بچیاں قتل کر دینے۔ تاں اللہ تعالیٰ اس متعلق فرمانے پین کہ انہاں نے بتاں، انہاں شریکاں اور انہاں مجاوراں اور انہاں نے جیہڑے ان پنڈت پادری ہن، انہاں اتنا ذہن انہاں نا خراب کیتا ہویا کہ شیطان مزین کر کے اتنا برا اور وڈا عمل، اولاد دا قتل کرنا، لیکن شیطان انہاں واسطے اتنا خوشنما بنا کے اساں پیش کرے نا کہ ان کر گزرنے۔ انہاں ایہہ نہیں پتہ لگنا کہ اسی کتنا بڑا عمل پیا کرنے اور کتنا خطرناک، لیکن شیطان انہاں ایہہ جی کوئی پٹی پڑھائے نا کہ ان اس کمے وی خوشی نہ کرن۔ اور ایہہ خالی جاہلیت آلے اور مکے آلے نہیں، پہلی پرانی تاریخ وچ وی مفسرین لکھیا کہ سامی تاریخ وچ حضرت نوح نے جیہڑا بیٹا ہے، انہاں نی اگوں اولاد وچ وی ایہہ سلسلہ رہیا کہ بھئی اولاد اپنے ہتھوں قتل کرنا۔ اور مصر نے اندر وی تسی مشہور قصہ سننے رہنے ہو کہ بھئی اسی ہک جاکتی جیہڑی اوہ ہر سال دریائے وچ سٹینے آں، اور اس ساڈے گواڈے تے ہندوستان وچ تاں کالی دیوی جیہڑی تے فلانی دیوی، لکھاں ہزاراں جاکتاں، انہاں نے، اس نے ماؤ پیو اپنے ہتھاں نال اس تے اپنا لہو وہایا اولاد نا اور بھینٹ چڑھائی۔ اور ہندو ہن وی انہاں وچ ایہہ جیہے ہن جیہڑے اولاد نا خوشی نال انہاں دیویاں تے اور انہاں تے چڑھاوے چڑھے نے۔ تے ایہہ اللہ تعالیٰ اس سارے نی مذمت کیتی اور فرمایا، ایہہ شیطانی کم ہے، اللہ اس نا کدائیں وی حکم نہیں دتا کوئی اولاد نا ذبح کرے۔ تے اولاد نا ذبح کرنا کوئی عبادت، اسی تے جنے اپنی ذات واسطے تے مہنی ذات واسطے وی جس چھری رکھی ہے، اساں اس نی چھری تھلوں وی جاکت کڈھ گھدا۔ ہاں جی، حالانکہ مہنے نائیں تے ذبح کرن لگے، تے مہنے نائیں تے ساری کائنات ذبح کر چھوڑو تے جائز ہے، کیونکہ اوہ تاں مالک جے وے جی، خالق وے، اسی پیدا کیتا، اس نے نائیں تے پہ چاڑھو۔ لیکن اللہ پہلے جیہڑے میں اپنے نائیں تے نہ گھنا انسان نی جان، تاں وت دنیا تے کوئی ایجا نہیں جس واسطے انسان نی جان ضائع کیتا ہوئے۔ تو اس نے وكذلك زين لكثير من المشركين، بہت سارے مشرک ہے جنہاں شیطان اپنی اولاد دا قتل کرنا اتنا مزین اور خوبصورت کر دتا۔ ليردوهم، اور ایہہ شیطان انہاں اس توں تیار کیتا تاکہ شیطان انہاں ہلاک کر دیوے۔ اور اس ہلاک کرنے وچ وی اس نا ہک مطلب ایہہ وے کہ انہاں ہلاک کر دیوے کہ اولاد، یعنی ایہہ انہاں نا، جیہڑا انہاں کوں اولاد نا قتل پہ کروانا شیطان، تو اس نا ہک مقصد شیطان نا ایہہ وی ہوئے، یعنی ہلاکت توں ایہہ مراد ہے کہ انہاں نی نسل ہی مٹا دے۔ جیہڑا بندہ اپنے دھیاں پتراں قتل کریسی اولاد ہاں، تو اس اپنی نسل ختم پہ کرینا۔ تو شیطان ہک تاں انہاں ہلاک پہ کرینا، یعنی انہاں نی انسانی نسل ختم پہ کرینا، یا انہاں ہلاک کرینا پیا قومی اعتبار نال کہ انہاں نے خاندان گھٹنے ویسن اور انہاں نے قبیلے گھٹنے ویسن، اور شیطان تے ایہہ چاہنا تے ایہہ وی نقصان پہ کرینا، یا انجام نے اعتبار نال شیطان انہاں ہلاک پہ کرینا کہ جیہڑا آدمی اپنی اولاد نا قتل پہ کرینا، اوہ کل خدا نے ہاں عذاب نا وی مستحق ہوسی اور اس نا انجام وی دوزخ ہوسی کہ جس اپنی اولاد نا قتل کیتا۔ تے ایہہ سارے کم انہاں کوں شیطان کروانا پیا۔ وليلبسوا عليهم دينهم، اور اخلاقی لحاظ نال وی انہاں تباہ پیا کرینا، ہلاک پیا کرینا۔ کیونکہ جیہڑا بندہ اپنی اولاد واسطے نہیں، تاں اوہ کہیں ہوری واسطے کے ہوسی؟ اولاد واسطے اگر کوئی آدمی اتنا ظالم بن گیا کہ انہاں وی قتل پیا کرینا، تاں اس وچ وت رحم کتھوں آیا جی؟ سب توں پہلے تے بندہ محبت اولاد نال کرینا۔ اولاد نال محبت ہوسی تاں اگاں محبت ٹرسی۔ جیہڑا اولادی واسطے وی ظالم ہووے تاں اوہ باقی تاں سارے جہان واسطے ظالم ہے۔ حضرت عمر اک بندے نوں گورنر بنایا تے بنا کے فرمایا کہ فلانے ٹائم آویں، اپنا اوہ گھن ونجیں میں کول رسید گورنری آلی۔ اوہ آیا تے اگوں حضرت عمر اک اپنا کوئی نکا جیہا کوئی دوہترا پوترا چا کے پئے کھڈاون تے اساں پئے پیار دیون۔ تے اوہ جیہڑا گورنری گھننے واسطے آیا نا، اس آکھیا، "حضرت، ایہہ کی پئے کرینے ہو؟" حضرت عمر فرمایا، "کے مطلب؟" اس آکھیا، "توں امیر المومنین ہو کے جاکتاں پئے چمینے ہو، میری تاں زندگی لنگھ گئی، میں اپنے پتراں وی پیار نہیں دتا۔" حضرت عمر لکھ دتا، فرمایا، "توں کدی وی میں نا گورنر نہیں بن سکدا۔ توں ایہہ ماں واپس کر دے۔ جیہڑا آدمی اپنی اولاد نال محبت اور پیار نہیں کرینا، اوہ اللہ نی مخلوق نال پیار کریسی؟ توں تے ایہہ ذمہ داری نے اہل ہی نہیں۔" تے اور نہیں بنایا۔ سب بالکل اس کوں پروانہ واپس چا کے دا اور فرمایا، جیہڑا اپنی اولاد نے نہیں اوہ کہندا، تے جیہڑا اولاد نے نہیں اوہ کہندا، تے اللہ پیا آہنا شیطان انہاں اخلاقی طور تے اتنا تباہ پیا کرینا کہ ان پورے معاشرے وچ ذلیل ہو کے رہ ویسن کہ جیہڑے اپنی اولاد اپنے ہتھوں مار دے رہے ہن، انہاں تے کے اعتبار ہے جی؟ لیردوہم ولیلبسوا علیہم دینہم، اور انہاں نے دین انہاں تے خلط ملط پئے کرینا۔ جیہڑا دین ہے انہاں کول، حضرت ابراہیم دے منسوب کرینے، فلانے دے منسوب کرینے، اساں وی اس تروڑ مروڑ کے انہاں تے اتے پیش کیتا۔ ولو شاء اللہ ما فعلوہ، اگے فرمانے تکوینی طور تے، یعنی اگر تکوینی طور تے میں چاہویاں تاں اوہ انج نہ کر سکنا، لیکن چونکہ دنیا دارالامتحان ہے، اتھے میں چھوٹ دتی وئی، لہذا ہن ان کریسن تاں سہی۔ فذرہم، اے میرے نبی، تسی انہاں چھوڑ دیو۔ وما یفترون، اور انہاں جیہڑے برے اپنے جھوٹے عقیدے بنائے ہوئے ہن، انہاں عقیدیاں وی انہاں چھوڑ دیو، انہاں کوں اللہ تعالیٰ آپ ہی پچھسی۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا کریم۔ صلی اللہ تعالیٰ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ۔